جی، السلام علیکم۔ میاں صاحب کیا خوب کہتے ہیں، پڑھنے دا نہ توں مان کریں تے نہ آکھیں میں پڑھیا۔ اوہ قہار جبار سدا وے، متاں روڑھ سٹے ددھ کڑھیا۔ تو میاں صاحب نے کیا خوب کہا کہ نہ کر بندیا توں میری میری، نہ اے تیری تے نہ اے میری۔ ڈھہ جانے سب کوٹھیاں بنگلے، جد اکھ لیکھاں نے پھیری۔ تے لے ہن یار حوالے رب دے، لیکھاں کیتی ٹھگی۔ تتی وا نصیباں والی، کویل آن وگی۔ ویڈیو اچھی لگے، لائک شیئر ضرور کرنا۔ ملدے آں جی اگلی ویڈیو چ۔ السلام۔